نبی پاک نے فرمایا ایک نشانی ہوگی، دوسری بڑی نشانی نبی پاک نے فرمایا انج کر کے زمین دے اندروں ایک بہت بڑا جانور نکلے گا، بہت بڑا جانور نکلے گا اور لوگوں دے نال ہم کلام ہوئے گا، لوگوں دے نال باتاں کرے گا۔ رب العالمین نے او دا تذکرہ قرآن دے اندر بھی فرمایا، اللہ پاک دا قرآن کہہ رہا ہے، اللہ پاک نے فرمایا وَإِذَا وَقَعَ الْقَوْلُ عَلَيْهِمْ أَخْرَجْنَا لَهُمْ دَابَّةً مِّنَ الْأَرْضِ تُكَلِّمُهُمْ باتاں کرے گا، گلا کرے گا، تُكَلِّمُهُمْ أَنَّ النَّاسَ كَانُوا بِآيَاتِنَا لَا يُوقِنُونَ۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے انج کر کے جدو جانور نکلے گا جناب زمین دے اندروں لوگوں دے نال گلاں باتاں کرے گا، اور جڑے جناب بدکار لوگ نے اللہ رب العالمین دیاں حداں نو توڑنے والے انہاں دے متھیاں تے انہاں دی پیشانی تے نشان لگاندا جائے گا، نشاندہی کردا جائے گا، حتیٰ کہ لوگ